صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ سب سے پہلے میاں محمد بوٹے کے چند قطعے پنجابی میں، اس کے بعد ایک پنجابی کی نعت، اس کے بعد حضور قبلہ عالم کی شان میں ایک منقبت، اس کے بعد اجازت۔ اول حمد خدا دے مرتبے نو عشق کیتا تے جگدا مول میاں پہلا آپ ہی رب نے عشق کیتا تے معشوق نبی رسول میاں اے پاوے روز عبادت لکھ عمر عشق باجی لاؤن قبول میاں عشق پیر فقیر دا مرتبہ تے مد عشق دا بھلا رنجور میاں جیڑے کہندے سی مران گے نال تیرے تے آج اونا بھی بازیاں ہاریاں نے جدوں باغ وچ خزانے وال کھلے تے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے تے دن رات جنا دی کر دے اج انہاں وی باریاں ماریاں نے محمد بوٹیا جھوٹائی جگ سارا تے سچیاں اللہ رسول دیاں یاریاں نے جڑے ہوندے نے اصلے پریت والے وہ اگوں کر دے نہیں تکرار بیلی پاویں لکھاں مصیبتاں پین سر تے چک لیندے نے بیلی دا بھار بیلی اے ذائقہ چکھ لیندے جدوں موت والا کنڈ توڑی جاندے دیندے مارے بیلی او دردی جندے تے بے لیدہ ہاتھ ہووے
تے کدے آنے نہیں دیندا اے ہار بیلی۔ اور ایک کتا اس مجلس کی نظر لگا ہویا دربار کاملاں دائے، گھڑی گھڑی رحمت والی اج دیے، مل پینا ایتھے محبتاں دا، تے کوئی گل نہ چجے کو چجے دیے، او سائیں موہنے نے اج بے نقاب جلوے، گھڑی عاشقاں دے آئی حجے دیے، او سائیں موہنے نے اج بے نقاب جلوے، گھڑی عاشقاں دے آئی حجے دیے۔ آخری کتا جیڑے جانے تو ڈاڈھے عزیز ہوندے، او سچے عشق دا کرن وپار بیلی، ایک جانے تو ہونے جے لکھ جانا، سونے بیلی تو دیندے نے وار بیلی، تے انہوں خوف زمانے دا کی ہووے، او جڑے بیلی دا ہووے پہرے دار بیلی، او دردی اس بیلی تو میں جان صدقے، تے زندہ بیلی اے اللہ دا یار بیلی، او دردی اس بیلی تو میں جان صدقے، تے زندہ بیلی اے اللہ دا یار بیلی۔ سب حضرات مل کے درود پاک بلانا۔